بابے دے نال جنہاں دے نام وچ ملا ہو رہے تو درگاہ المست باپو لال بادشاہ جی درگاہ المست باپو لال بادشاہ جی نگودر والے تو بابے دے مکھ سیوادار داس رانا جی تو سموہ نگر واسی اتے پنڈ صاحب سنگھ والا جنہاں نے بابے دا میلہ کرایا ہے تے میں اپنے لو صاحب سنگھ پنڈ والے نوں اتے ہور جڑے میرے دوست بہن بھائی پنڈ پراپ میلہ ویکھنے ہیں انہاں نوں اج دے میلے دی لکھ لکھ بدائیاں دیندا ہویا بابے دے نام ہے کہ شبد دے نال پروگرام شروعات کر رہے ہیں تو دو چار منٹ واسطے اس تو بعد پھر گانے پیش کریں گے جڑے تھوڑی پہلا سنے ہیں جاں جڑے اپنے نویں آن والے ہیں نا تے دو منٹ واسطے بابا نا آؤ جی فریاد پیراں دے آ پیراں سن فریاد پیراں دے آ پیراں ہائے سن فریاد پیراں دے آ پیراں تے ہور آنکھ سناواں کینوں تیں جی ہاں مینوں داتا کوئی تیج ہاں مینوں داتا نہ کوئی بسائیاں میں جیاں لکھوں تینوں تیرے در پہ آنا تو میرا کام تھا ہوں تیرے در پہ تیرے در پہ آنا تو میرا کام تھا میری بکری بنانا تیرا کام ہے میری میری آنکھیں تیری دید کی ممت سرداتا مکھ سے پردہ ہٹانا تیرا کام ہے دربار ہے مستاں دا مستی گزر گیا ہے دربار ہے مستاں دا مستی گزر گیا ہے سن سب کچھ ہے ملیا سن سب کچھ ہے ملیا سن سب کچھ ہے ملیا اسی تو بھی منگیا ہے دربار ہے مستاں دا مستی گزر گیا ہے دربار ہے مستاں دا مستی گزر گیا ہے
ਇਹਦਾ ਮੜਾ ਮੋੜੇ ਦਾ ਭੰਗੜਾ ਪਾਉਂਦੇ ਮੜਾ ਮੋੜੇ ਹੱਲ ਜੋ ਉਹ ਪੈਣਾ ਨਹੀਂ ਨਾ ਚੱਕ ਨਹੀਂ ਹੱਲੇ ਪਹਿਲਾਂ ਇਹ ਗੱਦੇ ਚੱਕ ਨਹੀਂ ਹੱਲੇ